نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كنا معذبين حتى نبعث رسولا آمنت بالله صدق الله العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن ثناؤك كما كان حقه بعد خدا بزرغت به قصة مختصر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللہ۔ سارے ایک مرتبہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے درود پاک دا نظرانہ پیش کر لو۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله۔ حمد و ثنا تو بعد انگن تعداد صلاۃ و سلام ہو
امام الانبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات مقدسہ پر حضرات محترم، میں آج اس بھاگاں والی ہستی دا ذکر کرنا ہے جدے بطن دے اندروں میرے اور تواڈے نبی دا میلاد ہویا، یعنی حضرت سیدہ طیبہ طاہرہ آمنہ سلام اللہ علیہا دا ذکر خیر کرن دا ارادہ لے کے آیا۔ دعا کرو کہ اللہ کریم سچ حق آکھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ رب العالمین سانو ساریاں نوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت محترم، حضرت آمنہ بن واہب، آپ دا نام آمنہ سلام اللہ علیہ ہے، آپ دے والد دا نام واہب ہے، اور قبیلہ قریش دی ایک شاخ سی جدا نام بنو زہرہ، اس شاخ دے نال انہاں دا تعلق سی، اور حضور کائنات صلی اللہ علیہ وسلم نو اپنی اماں دے اس قبیلے دی نسبت دے نال بھی ایڈا پیار تے محبت سی۔ حضرت سعد بن ابی وقاص صحابی رسول نے عشرہ مبشرہ دے وچوں نے جدوں بھی انہاں نے سرکار دے کول آنا، یہ بھی قبیلہ بنو زہرہ دے اندر رہن والے سی۔ جدوں بھی سرکار دے کول آنا، میرے آقا کریم نے مسکرا کے فرمانا، اے میرے صحابہ، اے سعد بن ابی وقاص میرا ماموں آیا جی، اگر کسے دا اس طرح دا ماموں ہے تے کرو پیش۔ یعنی سرکار نوں اس قبیلے دے نال ایڈی محبت تے پیار سی۔ اللہ کریم نے جناب آمنہ سلام اللہ علیہ نو اے عظمت بخشی کہ اپنے پیارے حبیب و لبیب دی امی جان بنایا۔ آج کوئی آخ دیے میں فلانے کاری دی ماں واں، کوئی آخ دیے میں فلانے مفتی دی ماں واں، کوئی آخ دیے میں مفسر دی ماں واں، کوئی آخ دیے میں مفتی دی ماں واں، کوئی آخ دیے میں محدث اعظم دی ماں واں، کوئی آخ دیے میں داتا علی حجویری دی ماں واں، کوئی آخ دیے میں غوث اعظم دی ماں واں، کوئی آخ دیے میں فلانے اللہ دے ولی دی ماں واں۔ لیکن جناب آمنہ سلام اللہ علیہ فرماندیاں نے کوئی کلیم دی ماں ہوئے گی، کوئی عیسیٰ روح اللہ دی ماں ہوئے گی، لیکن میں اپنے آپ تے فخر جے میں اللہ دے حبیب دی ماں واں۔ اللہ کریم نے اپنے نبی دی ماں جناب آمنہ سلام اللہ علیہ یہ شخص بخشیا، اور یاد رکھیا جائے جناب آمنہ سلام اللہ علیہ دا جدو جناب عبداللہ دے نال نکاح ہویا، آپ دی عمر سی 13 سال، کیونکہ عرب دیاں بچیاں ذرا جلدی قد کاٹ کڑ لیندیاں سن۔ 13 سال دی عمر دے اندر نکاح ہویا، اور 14 سال دی عمر دے اندر اللہ کریم نے اپنا حبیب و لبیب عطا فرمایا، اور آقا کریم دے واسطے اپنے آپ مسلمان کہنے والے لوگ 4 قسم دے لوگ نے جڑا اپنا اپنا عقیدہ سرکار دے والدین دے بارے رکھ دے نے۔ سب تو پہلا او گروہ
جڑا آکھدا ہے کہ آقا کریم دے والدین نعوذ باللہ او جہنمی نے، ساڈا اسے بد مذہباں دے نال کوئی تعلق واسطہ نہیں۔ جڑا اے آکھے کہ نبی دے والدین جہنمی نے، اللہ کریم معاف فرمائے۔ اور دوسرا گروہ آخدا ہے کہ اللہ تعالیٰ نے جڑے لوگ دورہ فطرت یا فطرت عربی دا لفظ ہے، اے دے اندر اللہ تعالیٰ نے بھیجے نے فطرت آخدے نے خالی وقت نو، یعنی ساکن ایک نبی آیا دنیا تو وصال شریف کر کے چلا گیا، اللہ تعالیٰ نے دوسرا نبی بھیجیا نہیں۔ دونوں نبیاں دے درمیان دے اندر جڑا خالی وقت ہے انہوں آکھدے نے فطرت، اور دوسرا گروہ آکھدا ہے جڑے لوگ زمانہ فطرت دے اندر آئے نے انہاں دے واسطے یہی کافی ہے کہ اللہ نو وحدہ لا شریک منن، اللہ دے اگے اپنا سر جھکان، کسے نو ہور اللہ دے برابر نہ سمجھن، بس اے لوگ یہی اپنی نجات جے۔ اور یاد رکھیا جائے آقا کریم دی آمدن تو پہلے ہی سرکار دے والد محترم جناب عبداللہ دنیا تو تشریف لے کے چلے گئے۔ آپ دنیا تے تشریف لے کے آئے، 6 سال دی عمر ہوئی، آپ دی والدہ جناب آمنہ سلام اللہ علیہ بھی دنیا چھوڑ کے چلیاں گئیاں۔ سرکار دے والدین زمانہ فطرت دے اندر آئے نے، لہٰذا نبی کریم دے والدین اے بہشتی جے جنتی جے، اے دوسرے گروہ دا عقیدہ۔ اور تیسرا گروہ آکھدا ہے جی اے سرکار دے والدین دین ابراہیمی تے سن، لہٰذا اے جنتی نے۔ اور چوتھا گروہ جنہ دے کول بمب قسم دی دلیلہ موجود نے، آخدے نے جی سرکار دے والدین اللہ کریم نے اپنے نبی دے واسطے زندہ فرمایا اور کلمہ مصطفیٰ نے پڑھایا، پھر سرکار دے والدین ہیں جی اے دنیا دی موت دی آبادی دے اندر اتر گئے۔ آقا کریم دے غلاموں ہوں تسی سمجھو گے جی اے سرکار دے والدین زندہ کیویں ہوئے؟ دیکھو جی میں جناب ابراہیم خلیل اللہ نے 4 پرندے رکھے سی، اللہ کریم دی بارگاہ عالیہ دے اندر عرض کی تھی مولا کریم یا اللہ بندے ماری جانے، یا اللہ کل قیامت والے دن زندہ کیویں کریں گا؟ اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا اے میرے ابراہیم کی گل تیرا میرے تے یقین نہیں؟ مولا کریم یقین تے ہے وے، لیکن یا اللہ کوئی اپنی اطمینان قلب نو یا اللہ اے نظارہ ویکھنا چاہنا۔ اللہ کریم نے فرمایا پھر ایویں کر، اے 4 پرندے رکھے نے یا اللہ رکھے نے، فرمایا کر ذبح، یا اللہ کر دیتے گئے، فرمایا انہاں دا قیمہ کر، مولا کریمہ بنا دیتا۔ اللہ فرمایا فلانے پہاڑ تے جا کے انہاں دا قیمہ بخیر دے کھلار دے، مولا کھلار دیتا گیا۔ ہن اللہ نے فرمایا انہاں پرندے نو آواز مار، جویں زندہ پرندے نو آواز مار نہ رہے ہیں، نام لے کے پکار۔ جناب ابراہیم نے پکاریا، ایک طرف ہاں جی خم اڑدے ہوئے آ رہے، کسے پاسوں آندریاں اڑدیاں ہوئیاں آ رہیاں، کسے پاسوں چنجا آ رہیاں، کسے پاسوں گوشت دے ٹکڑے اڑدے آ رہے۔ سچ مچ دے پرندے بان کے جناب ابراہیم دے قدماں دے اندر آ کے بیٹھ گئے۔ اللہ کریم نے فرمایا اے ابراہیم جویں اسی اے پرندے پیدا کیتا ہے نا، اسی کل قیامت والے دن اپنی مخلوق نو بھی ایویں پیدا کران گے۔ آقا کریم دے غلاموں، اور جس طرح اللہ کریم نے انہاں پرندے نو پیدا فرمایا، ایویں اللہ نے اپنے نبی دے والدین نو پیدا فرمایا۔ آقا کریم دے غلاموں، جویں اللہ کریم نے اپنے نبی دے جناب عزیر نو 1 صدی تو بعد 100 سال تو بعد زندہ فرمایا، سواری نو بھی زندہ فرمایا، ہاں جی قریب پیا ہویا ہاتھاں دے نال بنایا ہویا نچوڑیا ہویا رس انگوراں دا جوس اے خراب نہیں ہویا۔ جویں اللہ نے 1 صدی تو بعد
اپنے نبی عزیر نو زندہ فرمایا، ایویں نبی نے اللہ کریم نے اپنے نبی دے والدین نو زندہ فرمایا۔ آقا کریم دے غلاموں، ارے گل اپنے کولوں نہیں کر کے جاواں گا، فرمان مصطفیٰ سنا کے جاواں گا۔ جناب عائشہ فرماندیاں نے کہ ایک دہاڑے آقا کریم نے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر دعا کی تھی، مولا کریم یا اللہ، اے اللہ میرے واسطے یا اللہ میرے والدین نو زندہ فرما۔ جناب عائشہ فرماندیاں نے کہ سرکار نے دعا کی تھی، اللہ کریم نے میرے نبی دے والدین نو زندہ فرمایا، کلمہ پڑھیا، پھر موت دی آبادی دے اندر اتر گئے۔ آقا کریم دے غلاموں، ارے جڑا اللہ اپنے نبی دے والدین نو ارے زندہ فرما چھڑدا جے، میں اس چیز تے پریشان ہاں، پتہ نہیں لوگ کتھوں دلیلاں کڈ لیندے نے جی نبی دے والدین نعوذ باللہ من ذالک جہنمی نے، ارے جنتی نہیں۔ آقا کریم دے غلاموں، آج کوئی ساڈے والدین نو کوئی بندہ آخ دوے تیرا ماں پیو جنتی نہیں اے جہنمی ہے، اسی اس بندے نو جانو لین تک جانے ہاں جڑا بندہ مصطفیٰ دے ارے والدین دے بارے اے عقیدہ رکھے جی سرکار دے والدین جہنمی نے جنتی نہیں۔ میں اینا ایسے بندے دے پیچھے کی، اس بندے دی اپنی نماز نہیں ہوندی، دے پیچھے نمازہ کتوں ہون گیاں۔ آقا کریم دے غلاموں، جناب عائشہ فرماندیاں نے آقا کریم نے دعا کی تھی، اللہ کریم نے اے والدین زندہ فرمایا، کلمہ پڑھایا، پھر آپ موت دی بستی دے اندر آبادی دے اندر اتر گئے۔ امام الانبیاء کریم دے غلاموں، اور اللہ کریم نے جناب عائشہ جناب آمنہ نو بچپن دی عمر دے اندر ہی بشارتاں دینیاں شروع کر چھڑیاں۔ بنو زہرہ قبیلے دے اندر ایک بچی پیدا ہوئی، اس بچی دا رنگ یا مکمل کالا سی یا ایدے چہرے دی ایک سائڈ کالی سی دوسری سائڈ سفید سی۔ ایدے والدین نے نو بدشگونی دا مظاہرہ سمجھیا، اپنے غلام نو بلایا، آکھن لگا بیلیا کئی پکڑ لے، اس بچی نو اٹھا لے، فلاں جنگل دے اندر جا کے انہوں زندہ دفن کر کے آ جا۔ او غلام نے بندے نے کئی اٹھا لی، بچی پکڑ لی، جنگل دے اندر چلا گیا، ٹویا کٹ کے قبر نکال کے بچی رکھی ٹوئے دے اندر، اتے مٹی پاؤن لگا، حیطفِ غیبی تو آواز آئی، اے بندہ خدا اس بچی نو زندہ دفن نہ کری۔ اے بندہ ڈر گیا، کئی چھڑی بچی چکی، دوڑدا ہویا گھرے آ گیا، آ کے آکھن لگا سردار جی جہاں اپنا ایک کم میں نہیں کر سکتا، ایک کم کسی اور بندے دے سپرد لگایا جائے۔ آکھن لگا آخر وجہ کی یہ، آکھن لگا بادشاہ جی میں بچی نو زندہ دفن کرن لگیا، اے میں نو آسمانہ تو آواز آئی اس بچی نو دفن نہ کری، اے جہاں اپنا میں ڈر گیا، میں اللہ دا خوف کھا گیا۔ آکھن لگا اچھا پھر ایمیں کرنیا، اس بچی نو دفن نہیں کر دے، زندہ رکھ لینیا۔ بچی ایسے بندے دے کر دے اندر جوان ہوندی گئی، بچی پڑھ لے کے اینا علم حاصل کر لیا، جی میں آج دے دور دے اندر نجومی نے ہاتھ وے کے دس دیندے نے کہ تیری زندگی دے اندر اگے کی تیری ہیں جی مرحلے آن گے۔ اسی طرح ایک علم ہے، او علم او عورت وے کے اے دس دی سی، اے عورتاں دے جسم وے کے دس دیندی سی کہ اس عورت دے اندر دے پیٹ دے اندروں ہیں جی کیڑا بچہ پیدا ہونے والا ہے۔ اس عورت نے اینا علم سکھ لیا، ایک دہاڑے اعلان کیتا گیا، آکھن لگی اے میرے قبیلے والے، آج ہر بندہ اپنیاں بیویاں، اپنیاں بہو، اپنیاں بیٹیاں، اپنیاں بچیاں سارے میری دربار دے اندر جمع کیتیاں جان، میں کوئی گل بات کرنی ہے۔ ساریاں عورتاں جمع کر کے اپنے تخت تے بیٹھ گئی، آکھن لگی
कतार बना लो, लाइन बनाएंगी सारिया औरतां दी, एक एक औरत नूं अपने करीब बुलांदी गई, उहदे जिस्म दे अज़ा वेखदी गई। आखन लगी मैनू पता है इस कबीले दे अंदर एक ऐसी औरत है जिहदे शिकम दे अंदरों या ते वह औरत आप खुद नज़ीरा बनेगी या उहदे पेट दे अंदरों अल्लाह एक नज़ीर पुत्र अता करेगा। एक औरत नूं बुलाया गया, उहदे जिस्म दे अज़ा देखे गए। आखन लगी नहीं नहीं चले जा, दूसरी बुलाई, तीसरी बुलाई, चौथी बुलाई, आखन लगी नहीं नहीं। जनाब आमना दी वारी आ गई। आखन लगी ए ओहो ही औरत जे जिहदे जिस्म दे अंदरों अल्लाह करीम एक नज़ीर पुत्र अता करेगा। आका करीम दे गुलामों, यानी अल्लाह रब्बुल आलमीन ने बचपन दी उम्र दे अंदर ही जनाब आमना नू मुस्तफा दियां पुत्र दियां बशारतां देनियां अता कर छड़ियां। इमामुल अंबिया करीम दे गुलामों, जनाब आमना सलामुल्लाह अलैहा नू अल्लाह रब्बुल आलमीन ने अपने लाल दियां बशारतां दित्तियां। और कुछ लोग आखते नहीं जी मुस्तफा करीम दे वालिदैन नौज़ुबिल्लाह मिन ज़ालिक, अरे ए जनती नहीं जहन्नमी जे। मैं पूछना चाहना जी क्यों जी, आखिर दी सरकार ने ऐलान नबूवत कीता 40 साल तो बाद जाके, इन्हां दे ऐलान नबूवत करन तो पहले ही वालिदैन दुनिया तो चले गई सी, तो फिर कलमा किवें पढ़िया, फिर मुसलमान ते ना होए। मैं ये पूछना चाहना, सरकार ने इरशाद फरमाया जिस बच्चे ने कुरान मजीद नू ज़बानी हिफ्ज़ कीता, हाँ जी ज़बानी याद कीता, अपने सीने दे अंदर महफूज कर लिया, उहदे हलाल नू हलाल जानिया, हराम नू हराम जानदे होया कुरान मजीद दे असूलां ते अपनी जिंदगी बसर कीती, कल क़यामत वाले दिन उहदे वालिदैन नू अल्लाह रब्बुल आलमीन एक ऐसा नूरानी ताज पहनाएगा, ऐसा नूरानी ताज पहनाएगा। ए जरा सूरज है तुहाडे और मेरे घर दे अंदर रोशनी बखेरदा पिया जे, ए सूरज दी रोशनियां, ए सूरज दी रोशनी उस ताज दे अगे अरे निम्मी निम्मी मदम होवेगी। इन्ना नूरानी ताज अल्लाह करीम उस पुत्र दे वालिदैन नू पहनाएगा जिस बच्चे ने कुरान मजीद नू अपने सीने दे अंदर महफूज कर लिया। अरे मैं पूछना चाहना वा, जिस बच्चे दे वालिदैन नू अरे ए ताज पहनाया जाएगा, जिस बच्चे ने कुरान मजीद नू अपने सीने के अंदर महफूज कर लिया, तो फिर उस नबी दे वालिदैन दी शाना अरे कितनियां वराउल वरा होणगियां, जिस नबी दे शान दे अंदर अल्लाह करीम ने पूरा कुरान ही नात बना के पे छड़िया मुस्तफ़ा करीम दे गुलामों। और आका करीम ने इरशाद फरमाया, बल्कि कुछ जानवर ऐसे ने जेरे जन्नत दे अंदर जाणगे, और जनाब इब्राहिम दा दुंबा जन्नत दे अंदर जाएगा। सरकार जे सवारी ते सफ़र करते रहे, वो सवारी भी जन्नत दे अंदर ऊँटनी जाएगी, और दूसरी वो ऊँटनी जिहड़ी जनाबे साले दे वास्ते अल्लाह रब्बुल आलमीन ने पहाड़ दे अंदरों जिंदा पैदा की गई। और असहाबे कहफ दा कुत्ता ये भी जन्नत दे अंदर जाएगा। और वो मछली जिस मछली ने 40 दिन या 3 दिन जनाबे यूनुस नू अपने पेट दे अंदर रखिया, वो मछली भी जन्नत दे अंदर जाएगी। आका करीम दे गुलामों, अरे जड़ी मछली अपने पेट दे अंदर अल्लाह दे नबी नू 40 दिन कुछ दिन रख लवे, वो मछली तो जन्नत दे अंदर जावेगी, लेकिन जड़ी माँ अपने नबी नू अपने पुत्र नू अल्लाह दे हबीबुल हबीब नू अपने शिकम दे अंदर 9 माह रखिया, अरे वो माँ जन्नत दे अंदर कौन ही जाएगी। आका करीम दे गुलामों, जनाबे आयशा फरमादिया ने एक दिहाड़े मैं सरकार दे नाल हम सफ़र सी, इमामुल अंबिया करीम दे गुलामों आप फरमादिया ने चलदियाँ मकाम अमवा आ गया, वो मकान आया, वो मकाम आ गया जिथे इमामुल अंबिया करीम दी अरे जनाब आका करीम दे वालद दी कब्र सी। जनाब आका करीम ने फरमाया आयशा
आका हुक्म होवे फरमाया सवारी दे करीब बैठ जा, मैं अपने वालद दी कबर ते जावांगा। मेरे इमामुल अंबिया करीम अपनी वालद दी कबर ते गए। जनाब आयशा फरमा दियां ने सरकार जदों जा रहे सन अखां दे अंदर आंसू सी, सरकार इन्ना रोए अखां दे अंदर आंसुआं दियां लड़ियां अरे जारी हो पईयां। मुस्तफा दा रोना वेख के मेरी अखां दे अंदर भी आंसू ते आए। जदों आका करीम वापस आए ना ते मुस्तफा दे चेहरे ते अरे मुस्कुराहट सी। मैं अर्ज की या नबी अल्लाह गए सी तो रोंदे सी, आका वापस आए हो ते मुस्कुरा रहे हो। मेरे मुस्तफा ने फरमाया शाह मैं जाके दुआ की थी, या अल्लाह ए मेरे वालिदैन दी कबर है, या अल्लाह मेरे वालिदैन नू मेरे वास्ते जिंदा कर। अल्लाह करीम ने जिंदा किया, मैं कलमा पढ़ाया। आका करीम ने फरमाया आयशा मैं खुश क्यों ना हुआ आका करीम दे गुलामों। और मेरे मुस्तफा करीम ने फरमाया मैनू अपनी अम्मी दी नाल इन्ना प्यार एडा है जी मुहब्बत सी। और याद रखिया जाए जनाबे एक दिहाड़े बल्कि सरकार कायनात मदीने शरीफ के अंदर बैठ के ना बर्तन के अंदर रोटियां के टुकड़े करके शोरबे के अंदर डबो के शरीद खाना बना के खा रहे ने। एक मदीने की औरत करीब दी गुजरी, ये वो औरत सी जिहड़ी मदीने के अंदर बेहूदा फहाशी के नाम तो मशहूर सी। सरकार दे कोल आके खड़ी हो गई, आखन लगी या नबी अल्लाह ये कुछ खाना खाण वास्ते मैनू भी अता किया जाए। सरकार ने वो खाने वाला बर्तन अगे किया। हुजूर ने फरमाया ए धी रानी लै तू भी खा लै। आखन लगी या नबी अल्लाह नहीं, अगर लुकमा देना है ना तो वो लुकमा देवो जरा लुकमा तुसी अपने मुंह के अंदर चबा रहे हो। सरकार ने फरमाया अच्छा। सरकार ने लुकमा निकालिया बाहर अपनी हथेली ते रखिया, फरमाया लै खा लै। सहाबी फरमाते ने वो लुकमा उस औरत के पेट के अंदर मेदे के अंदर जान की देर सी। पहले फहाशा के नाम तो मशहूर सी, फिर बाहया के नाम तो मशहूर हो गई। अरे जरा एक लुकमा सरकार के मुंह मुबारक वाला औरत खा लवे वो इन्नियां अजमतां दी मालक बन जावे जिस पेट के अंदर अरे नबी 9 माह खेल के आया। उस माँ की एरे शानो शौकत का कौन अंदाज़ा लगा सकता जे। आका करीम दे गुलामों मेरे सरकार ने इरशाद फरमाया ए जनाब आमना सलामुल्लाह अलैहा दे नाल जनाब अब्दुल्ला दा निकाह 13 साल की उम्र के अंदर होया। 14 साल हुई अल्लाह रब्बुल आलमीन ने अपना नबी भेजिया अता किया गया जनाब आमना नू 14 साल की उम्र के अंदर। और याद रखिया जाए ये तकलीफ़ा वो औरत ही दस सकती है कि पेट के अंदर बच्चा भी होवे और शौहर पहले इंतकाल कर जाए। एक तकलीफ़ा वो परेशानियाँ वो औरत ही दस सकती है। जनाब आमना दे पेट के अंदर सरकार कायनात सी जनाब अब्दुल्ला विसाल कर गए। सरकार की विलादत हुई, अरसा गुजरिया 6 साल का। 20 साल की उम्र के अंदर जनाब आमना भी विसाल कर गई। सरकार ने इरशाद फरमा एक दिहाड़े मेरी अम्मी जान ने मैनू नाल लिया, फरमाया पुत्रा आ जा मैं तैनू तेरे बाप जनाब अब्दुल्ला की कबर की जियारत करवानी आ। सरकार ने फरमाया चलदियाँ वही मकामे अबवा आ गया। मेरी अम्मा ने फरमाया पुत्रा ऐ तेरे अब्बा की कबर है। सरकार ने फरमाया उत्थे मेरी अम्मी की तबीयत ख़राब हो गई जनाब आमना दी। जनाब आमना ने सरकार का बाजू पकड़िया, फरमाया पुत्रा हर बंदे ने मर जाना, मैं भी जाना है, लेकिन मेरे मरद तो बाद मेरा नाम मेरा जिक्र नहीं ख़त्म होगा क्योंकि मैं एक तेरे वर्गे लाल नू जन्म दे के जा रही हाँ। रहंदी दुनिया तक लोग मेरे गीत गाते रहेंगे। जनाब आमना सलाम अलैहा दा भी इंतकाल हो गया। आका करीम दे गुलामों वालिद पहले चला गया और माँ बाद अंदर चली गई। 6 माह का बच्चा है
نہ باپ دنیا تے رہا نہ ماں رہی، ارے وہ بجلیاں قلب مصطفیٰ تے گریاں کیویں سرکار نے برداشت کیتیاں ہون گیاں، لیکن اللہ رب العالمین نے پہاڑاں ورگا صبر میرے آقا کریم نو عطا کر کے بھیجیا سی۔ سرکار نے صبر کیتا۔ امام الانبیاء کریم دے غلاموں، جناب صحابہ کرام فرماندے نے ایک مرتبہ ہزاراں دا لشکر سی صحابہ کرام دا، سرکار چل دیاں مقام ابواں دے قریب آئے۔ میرے امام الانبیاء کریم نے فرمایا اے صحابہ مدینے دے تاجدارا حکم ہووے۔ میرے آقا کریم نے فرمایا صحابہ اے مقام میرے والدین دی قبر ہے، اس مقام تے میری ماں دی قبر ہے۔ صحابہ فرماندے نے امام الانبیاء کریم اپنی امی دی قبر تے گئے، سرکار اینا روئے۔ امام الانبیاء کریم نو اسی کدی پہلے اینا روندیاں نہ ویکھیا۔ آقا کریم نو تے ارے طیف دے ظلم تے بھی کیتے گئے، طیف والے نے میرے مصطفیٰ تے پتھر بھی مارے گئے۔ آقا کریم اینا نہ روئے، آقا کریم تے پتھر مار مار کے میرے مصطفیٰ دا ارے نبوت والا جسم لہو لہان بھی کیتا گیا۔ آقا کریم پھر بھی اینا نہ روئے، میرے مصطفیٰ دے بیٹے ارے دنیا تو وصال بھی کر کے گئے، پھر بھی آقا کریم اینا نہ روئے۔ میرے آقا کریم دیاں بیٹیاں نو ارے تکلیفاں بھی دتیاں گئیاں، طلاقاں بھی دتیاں گئیاں، آقا کریم پھر بھی اینا نہ روئے۔ ارے دنیا دے اندر آقا کریم دے اتے نماز دی حالت دے اندر اینا مکے دیاں کافرانے ارے اٹھاں دیاں اجریاں بھی رکھیاں گئیاں، سرکار اینا نہ روئے جنہ آقا کریم اپنی ماں دی قبر تے کھلو کے روئے سن۔ امام الانبیاء کریم دے غلاموں، آقا کریم نو اپنی ماں دی نال ارے کنا پیار سی۔ میرے مصطفیٰ نے ارشاد فرمایا اے صحابہ اگر میری اج ماں زندہ ہوندی میں نماز عشاء ادا کردہ ہوندا، میری ماں آواز دے کے میں نو پکار دی، میں نماز توڑ دیندا، میں نماز جوڑ دا، پھر نماز توڑ دا، پھر نماز جوڑ دا، جا کے آخدا اماں جی تیرا پتر محمد آیا ہے، اماں جی لبیک ہوئے۔ آقا کریم دے غلاموں، سرکار نے فرمایا اے امی جان اے جا کے میں اے فرماندہ امی جان لبیک، اور یاد رکھیا جے میری ساری تقریر ایک پاسے اے 2 منٹ دا میرا بولیا ہے جملہ ایک پاسے پوری تقریر بلا دیا جے، لیکن رات نو سون لگے نا اپنی چار پائی تے لیٹ کے نالے رات نو ستارے گنیا جے، نالے شاکت آئے جملہ یاد کریا جے۔ آقا کریم دے غلاموں، مصطفیٰ کریم نے فرمایا میں جا کے عرض کردہ اماں جی لبیک، اماں جی لبیک، سرکار نے فرمایا میں اپنی ماں نو جا کے آخدہ اماں جی لبیک۔ ارے جنابے اے ڈاکٹر اشرف جلالی یہی پکار دے پہنے، ارے آقا کریم نو آقا جی لبیک، بابا داد اے بابا جناب خادم حسین رضوی یہی پکار دے چلے گئے آقا جی لبیک، جناب سارے عاشق رسول یہی پکار دینے آقا جی لبیک۔ آقا کریم دے غلاموں، ہر عاشق دا نعرہ آقا لبیک، جناب آدم دا نعرہ آقا جی لبیک، جناب شیش دا نعرہ آقا جی لبیک، جناب داتا علی دا نعرہ آقا جی لبیک، جناب غوث اعظم پکار دے گئے یا نبی اللہ لبیک، جناب صدیق اکبر پکار دے گئے آقا جی لبیک، جناب عمر فاروق پکار دے گئے آقا جی لبیک، جناب عثمان غنی پکار دے گئے یا نبی اللہ لبیک، جناب علی پکار دے گئے آقا جی لبیک۔ ارے 1,24,000 کموں پہ صحابہ انبیاء رسولان دی جماعت یہی پکار دی گئی آقا جی لبیک۔ اے لبیک والی ہستی اپنی ماں دے سامنے کھڑی ہو کے آخ دیئے امی جی لبیک۔ تو آڑی سبحان اللہ تو بھی قربان جاواں، یعنی کروں لڑ کے آکے گسا آکے مولوی تے کر دیں دیو ہیں جی، اور پتہ نہیں کروں لڑ کے آن دیو ایتھی آکے بہ جان دیو۔ اور سرکار نے فرمایا میں جا کے آکھا گا اماں جی لبیک، میں نماز توڑاں گا پھر آکے اوتھو ہی جوڑاں گا، میں اپنی امی دے نال اینا محبت پیارے آقا کریم دے غلاموں۔ لیکن میرے مصطفیٰ کریم دے والدین
لوگ جو مرضی آکھی جان جی جہنمی نے نعوذ باللہ من ذالک، لیکن میرے مصطفیٰ کریم دے والدین ارے جنتی نے جدا پتر دیاں اینیاں شانہ نے او دے ماپیاں دیاں کنیاں شانہ ہون گیاں۔